علاقہ کریم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا وہ لوگو ماں سبحان اللہ سبحان اللہ باپ سبحان اللہ آپ نے فرمایا اگر میں تمہیں عشاء دی نماز بھی پڑھے دا ہوں دا نماز خدا دی بھی پڑھتا ہوں دا جماعت کون کروے دا پیوں دا حجرے وچ آواز آندی نا کہ ابن یا محمد اے پتر محمد کتے فرمایا میرے صحابہ میں تم دسا دے ماں ماں دی شان کیا ہے باپ دا مقام کیا ہے میں نماز خدا دی چھوڑ دے ماں پہلے بن کے ماں دے قدم سبحان اللہ سبحان اللہ ماں باپ دے لاکر نہ لیو سنو میری گل میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا بندہ نماز نہیں پڑھتا قبر وچ سزا ہو سی بندہ روزہ نہیں رکھے تا قبر وچ پچھی سی بندہ کہندا حق کھادی کتے قبر وچ پچھی سی بندہ کہندا ظلم کیتے کتے قبر وچ پچھی سی بندہ جتنے گناہ ہن پہ سارے دی سزا قبر وچ ہو سی لیکن آقا کریم نے فرمایا واحد والدین پہ جڑا والدین دا نافرمان ہے جڑا والدین دا گستاخ ہے پہلے اللہ اودی دنیا خراب کرے سی پہلے اودی دنیا ذلیل کرے سی دنیا ذلیل کر کے بعد اودی قبر وچ جہنم دا گڑا بنے سی اور نوجوان نسل واسطے حدیث پیا پیش کرے نا خدا کرے کہ تمہارے دل وچ میری گل رہ ونجے تسا عمل کر لو میرا کا کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا کہ لڑنا دور دی بات ہے دھکے دیونا دور دی بات ہے غصہ کرنا دور دی بات ہے خالی بندہ ہی اکھ پھاڑ کے اگر ماں باپ دے چہرے تے دیکھے چا اللہ چالی جڑو دی عبادت قبول نہیں کرے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اور مولانا روم رحمتہ اللہ علیہ نے حدیث پڑھنے سونا جملہ لکھیا خدا دی قسم آپ فرمے دن اقبال دی شادی ہوگی تو سوانی بابا منہ متھے لگن والی آئی وہ سوانی آ کر تیری ماں تک بڈھی ہوگی کھن کھن کے خراب کرے گی مینو میں تا راضی ہو سا یا میں نو رکھ یا اینو رکھ اس بد بخت نے دیرے سوچا بھی سوانی تو بغیر تو گزارا کوئی نہیں ماں تو بغیر تو گزارا ہوئے سی اس آ کے ساتھ تو کیویں راضی ہونی ہے اس آ کے انہوں ون جنگل دے جوان کے زیبا کر کے سینہ چاہ کر کے دل بیر کاٹا مولانا روم رحمت اللہ علیہ خدا دی قسم جملہ رو کے لکھے رو پین آپ فرمے تو بد بخت گئے ون کے جلے زیبا کیتے سی نا مانو تے سینہ چاہ کیتے سی دل بیر کٹے سی دل بیر کٹ کے آندا پیے دی میں تھالی دے رکھ کے تے رستے جو تھڈا ہے نا تے منہ دے باہر ڈٹھے دل ہی میں سامنے وان پیے تے دل وچ تڑپ کے آواز دی دی میں ماں سد کے وجے پوت تینو تے چوٹ نہیں سبحان اللہ ماں تے اے دل ماں باپ تے اے سبحان اللہ تے ایک جہاد دا دین نہیں دے سکدے ماں باپ دا تو بابا جتنا مرضی کوس کو تو بڑھو اگر والدین دا نہ فرمان خدا ساری عبادت منہ تے ملے سی سبحان اللہ اگر والدین راضی عرش دا بادشاہ راضی ہے سبحان اللہ اگر والدین ناراض ہیں خدا وحدہ لا شریک ناراض ہے سبحان اللہ اللہ تعالی سن اپنے والدین دی قدر کر توفیق نصیب فرمائے آمین اللہ فرض تے فرض واجب واجب نفل تے نفل اللہ بندے دی نفل عبادت بھی قبول نہیں کرے جڑا والدین دا گستاخ ہوے سبحان اللہ کائنات وچ میں ہک ہی تے کوئی ولی دکھاؤ تے جڑا ماں پیو دا گستاخ ہوے خدا نے ولایت دی تے تو نہیں دکھا سکدے میں لکھوں تو نہیں جو لوگ دکھا سکنا جنہوں نے والدین دی قدر کی دی خدا نے کہن سلطان کا حسن سرکار بنا چھوڑا سبحان اللہ کہن خدا تیری حجویری بنا چھوڑے کہن سلطان یوب قتال بنا چھوڑے کہن مخدوم رشید حقانی بنا چھوڑے یہ ساری اس دا شانہ ملی ہے تو ماں باپ بھی دعاں دا صدقہ سبحان اللہ ماں باپ دی عظیم حسین پہ ہے اللہ اکبر آقا کریم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دا قبلہ زمانہ ماں سبحان اللہ سبحان اللہ ہی وجہ تو پیار والے نے ماں دی عزت دی شان بیان کرے جے اپنے سونا جملہ بولیا فرمے دے کہ لکھاں ساتھ دے بندے ہوئے تک لے سورتی ماں